وكفى والصلاة والسلام على سيد الأنبياء خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وسند الخلق إمامنا وإمام الكائنات صلى الله تعالى عليه وسلم تسليما وتكريما وتعظيما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد الحمد لله رب العالمين۔ اللہ جل جلالہ نے اس پیدا کردہ مخلوق واسطے اپنے طرفوں پیغام بر رہبر اور رہنما منتخب فرمائے۔ جماعت انبیاء علیہم السلام اس دنیا دے اندر تشریف لے کے آئی اور اللہ دے ہر پیغمبر نے اور ہر رسول مقبول نے اپنے اپنے دور نبوت اور رسالت دے اندر پیغام الہی اور حکم خداوندی پہنچایا اور سنایا۔ انبیاء علیہم السلام دی جماعت وچوں آخری پیغمبر اور آخری رسول اور آخری رہنما اور رہبر دے طور تے اللہ نے اس امت واسطے جس پیغمبر دا انتخاب کیتا اس دا نام نامی اسم گرامی حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم۔ چنانچہ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے بھی اپنے دور نبوت اور رسالت دے اندر ایسی محنت کر کے دکھائی، اپنی قوم نو اس رنگ انداز بیان فرمایا کہ اللہ نے انہاں دے دور نبوت وچ اس تمام انبیاء دی محنت دی تکمیل دا اعلان فرما دیتا۔ دین بھی مکمل ہو گیا، اسلام بھی مکمل ہو گیا۔ اس دین اور اسلام دی تکمیل دے مراحل وچ جتنے دکھ اور جتنے مصائب اللہ دے پاک رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے دیکھے،
شاید ہی کسے نبی دے دور وچ او صدمہ تے او دکھ تے او پریشانی آئی ہوئے۔ تمام انبیاء دے دکھ ایک پاسے اور حضرت محمد پاک دے صدمے تے تکلیفاں تے دکھ ایک سائڈ تے۔ جویں اللہ دے پاک پیغمبر دا شان تمام رسولاں تو اچا ہے اور ساری کائنات تو اعلیٰ عرفہ اکمل اجمل ہے، انہیں اللہ دے پاک پیغمبر دے دکھ اور مصائب بھی ساری کائنات تو زیادہ ہے۔ چنانچہ طائف دے میدان دے اندر اللہ دے پاک رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم دا دکھ اور صدمے دا جڑا باپ سیرت نگارہ نے محفوظ کیتا اور لکھے، اگر بندہ صرف طائف دے بازار دے صدمے نو تھی دیکھ لوے اور سن لوے اور پڑھ لوے تو اس تو یقین ہوتا ہے کہ واقعی اس دین دے معاملے وچ جتنی صبر و استقامت نال حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے وقت گزارے ہے، شاید ہی کوئی بندہ ایسا دنیا تے آوے۔ اس حد تک کہ اللہ پاک نے اپنے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو ایک موقع تے آپ آکھیا اور اپنے پیغمبر نو خود تسلی دیتی۔ جدوں صدمے حداں کراس کر گئیاں اور دکھ اور مصائب حد کراس کر گئے، اس ٹائم اللہ نے اپنے پیغمبر نو آپ حکم دے کے آکھیا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ۔ اللہ پاک نے آپ بلا کے اپنے پیغمبر محمد کریم نو فرمایا، اے میرا پیغمبر دکھ بڑے لکھے نہیں، صدمے بڑے دیکھے نہیں، پریشانیاں بڑیاں دیکھیاں نہیں میرے دین دے معاملے دے اندر، اپنی تبلیغ دے معاملے دے اندر، مگر میرے پیغمبر پھر بھی میں اللہ تینوں یہ حکم دے ساں کہ میرا پیغمبر اس صدمے تے مصیبتاں تے دکھ دے کے دل برداشتہ نہیں ہو وجنا، اس کام نو چھوڑنا نہیں اور اس کام دے اندر غفلت نہیں کرنی۔ میرا پیغمبر جتنی دنیا تینوں صدمے دے وے، جتنا تینوں دنیا پریشانیاں دے وے، اس پریشانی تے دکھ دے اندر پھر دو چیزاں ہوندیاں، یا تا اس دکھ تے صدمے دا بندہ او دے کولو بدلہ لے لوے، او دے کولو انتقام گھن لوے۔ جس بندے نے ظلم کیتا ہوئے اس ظالم کولو بدلہ لے لینا، اس ظالم کولو انتقام لے لینا۔ اللہ فرماندا ہے ظالم کولو بدلہ لین دی اجازت رخصت، بندہ بدلہ گھننا چاہے تا شریعت انہوں بدلہ دین دیئے، شریعت انہوں بدلے دی اجازت، مگر جتنا اس ظلم کیتا ہے، جتنا اس زیادتی کیتی ہے، اتنا ہی اس ظلم تے زیادتی دے برابر اپنا بدلہ لینا چاہے تا بندہ لے سکتا ہے۔ اے رخصت تے عظیمت تے درجہ تے مقام بدلہ گھنڑ چ کوئی نہیں، بدلے دے بجائے صبر کرن وچ اللہ نے اپنے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم نو آکھیا، اے میرے پاک پیغمبر سونیا دا سردار پیغمبر، تساں بدلہ نہیں لینا، تساں انتقام نہیں لینا، تساں برابری نہیں کرنی، تساں کے کرنا ہے وَاصْبِرْ وَمَا
صبرک الا باللہ۔ تساں جتنی دنیا والے تیرے اتے ظلم کرن، تیرے اتے زیادتیاں کرن، تینوں پتھر مارن، تیرا سینہ زخمی کر دیون، تیرے ہونٹ زخمی کر دیون، تیرے دندان مقدس شہید کر دیون، تیرے پاؤں مقدس لہولہان کر دیون، تیرے رستے چ رکاوٹاں بڑھ ونجن، او تیریاں معصوم دھیاں دیاں آ کے رخساراں تے تھپڑ چا مارن، میرا پیغمبر اے سب کچھ برداشت کر کے بدلہ نہ گھنی بلکہ صبر چا کری، تے جڑا تو صبر کر سے اس صبر کرن دے اندر، اس برداشت کرن دے اندر بھی میں اللہ تیری امداد کر سا، میں اللہ دی امداد اس بندے نال ہونی ہے جڑا بندہ صبر دا دامن پکڑ لوے، اللہ او دے نال اپنی امداد جاری کر دیندا ہے۔ اللہ فرماندے نے وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ، اے جڑا تیرا صبر ہونا ہے اس صبر چ میں اللہ دی امداد تیرے نال ہونی ہے۔ وَلَا تحزن علیہم، اے میرا پیغمبر جیڑا کچھ تینو دنیا صدمہ تے دکھ دے ونجے، اس دکھ تے صدمے دے اندر اپنے دل وچ غم بھی نہ رکھی۔ کیا مطلب او دا بدلہ میں دے ساں، او دا اجر میں دے ساں، او دا ثواب میں دے ساں، اتنا انتقام لینے وچ مزہ کوئی نہیں جتنا چپ کر کے صبر دا گھٹ بھر گھنانے چ اللہ نے لطف تے مزے تے اجر تے ثواب بندے واسطے رکھ دیتے۔ تا اللہ فرمایا میرا پیغمبر وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ، اس تے غم تے دکھ تے ملالی دل وچ نہیں رکھنا، وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ، متا انہاں دیاں گلاں سن کے سینہ تنگ کر لوے، دل وچ تنگی محسوس کرے، جتنے منصوبے بناونی، جتنیاں تدبیراں بناونی، جتنی تیری مخالفت کرن، جتنی تیری عداوت کرن، جتنا تیرے رستے جو رکاوٹاں پاویں، میرا پیغمبر وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ، اپنے دل نو تنگ نہیں ہون دیوڑا، سینہ کھلا رکھ میرے دین واسطے، جتنیاں تنگیاں آویں سینہ ٹھپ کے قبول کیتیاں کر، صبر دا دامن پھیلا کے قبول کیتیاں کر۔ اللہ نے اپنے پیغمبر محمد پاک نو دتی تسلی، کہ دتی؟ اللہ اکبر۔ جڑا بندہ اللہ دے دین دا کام کر رہا ہوئے تے اس دین وچ کوئی مصیبت تے پریشانی آ ونجے، دنیا والے انو پتہ ہی نہ ہوئے تے مالک آپ تسلیاں پہ دیندہ ہوئے۔ اس تو بڑی عظمت ہور کیڑی ہونی ہے کہ بندے دی تسلی واسطے مالک آپ بول پوے کہ او بندہ گھبرا نہ ونجی، تو کلہ نہیں، میں اللہ بھی تیرے تا اللہ دا ان اللہ مع الصابرین، میں اللہ کی نالا جڑے صبر دا دامن تھام لندن، میں اللہ انہاں دی دھڑ کر کے انہاں نال ہووے نا، جڑے صبر دا دامن پکڑی کھلے ہوئے، میری نصرت ہی انہاں نال، میری مدد ہی انہاں نال، میری رحمت ہی انہاں تے، میری برکت ہی انہاں تے، میرا پیار تے ان سی انہاں واسطے، مگر اللہ فرماندا ہے او میرے دین واسطے ہر شے برداشت کر دین تے میں ساری رحمتاں انہاں دے حق وچ لکھ دینا۔ تسلی دیتی اے ہے تسلی زمین آلی، اے کیڑی تسلی؟ زمین تے اللہ دا پیغمبر چلدا پیا ہے مکے دی سرزمین تے، مکے دی گلیاں وچ چوکاں وچ چوراہاں وچ بازاراں وچ ٹردا پیا تے اللہ تو تسلیاں دیندا پیا میرا پیغمبر میں تیرے نال ہاں، تو گھبراون دی ضرورت کوئی نہیں، مگر اللہ نے تسلی دیون واسطے ایک اور رنگ اختیار کیتا، جے میرا محمد زیادہ پریشان ہے، زیادہ موجہ ہو گیا تو میرے کول آوے، تو کیا کر
میرے کول آو اللہ تیرے کول کنیے اللہ فرماتا ہے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان اللہ اللہ نے اپنے پاک باز بندے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تسلی دیون دا رنگی بدلا چھوڑیا انداز ہی اللہ پاک نے بدلا چھوڑیا اللہ پاک فرماتا ہے او میرا محمد پاکا متا موچھا تھی ونجے متا دل تیرا ماندہ تھی ونجے متا تیرے دل دے اندر غم دے دریا جاری تھی ونجے میں تیرا غم ہلکا کرن واسطے میں تیری مصیبت دکھ نو آسان کرن واسطے ایک طریقہ اے بھی بنا لیا ہے کہ میرا پیغمبر میں تینوں اپنے کول بلاون دیا تیاریاں بڑھا لئے نہیں ہن زمین تے جے تیرے لوگ ساتھ نہیں دین دے زمین تے تینوں لوگ دکھ دے بنا لے تا میرا پیغمبر عرش برین تے میں تیرے سکھاں دا انتظام ہی کیتا ہوئے اس وقت انہاں دکھاں نو نہ دیکھیں ذرا انہاں سکھاں نو بھی آ کے ویک تینوں نظارہ تا کرا دے وہاں تینوں منظر تے اکھاں نال وکھا دے وہاں اے میرا پیغمبر ہر پیغمبر دی تسلی واسطے زمین تے انتظام کیتا تیری تسلی دا انتظام عرش برین تے کر دیتا تیری تسلی دا انتظام عرش برین تے کیتا ہر نبی دی تسلی دا انتظام کسے دی تسلی دا انتظام جبل رحمت کر دیتا کسے دی تسلی دا انتظام عرفات دے میدان کیتا کسے دا تسلی دا مقام مدین دے شہر کر دیتا کسے دی تسلی دا مقام عراق کیتا کسے نو تسلی شام دیتی کسے نو تسلی صبح نو دیتی کسے نو تسلی عراق دیتی کسے نو تسلی دن دیتی کسے نو تسلی رات دیتی کسے نو تسلی ابتدا دیتی کسے نو تسلی انتہا دیتی مگر میرا پیغمبر تیری تسلی دا انتظام سارے نالو نرالا کیتا سارے نالو آلہ کیتا سارے نالو بالا کیتا سارے نالو اولا کیتا سارے نالو اکمل تے اجمل تے افضل کیتا ایو جی تسلی اج توڑی کسے نو نہیں دیتی جڑی تینوں دیتی آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک نبی تا سارے دنیا تے آئے نے دکھاں سارے نے اٹھائے نے صدمے سارے نے اٹھائے نے پریشانیاں ساریاں نو لائے کھوئیاں نے مگر میرا پیغمبر جدوں تینوں پریشانی آئیے تیری تسلی دا انتظام میں عرش برین تے کر چھوڑے ہیں تاکہ دنیا نو پتہ لگ ونجے باقی ساری دنیا دے معاملے فرشاں تے چل دین محمد دے معاملے عرشاں تے چل دین چونکہ اللہ فرماتا ہے میرے پیغمبر باقی تو سارے میرے نبی ہیں مگر تو میرا نبی بھی ہے تو میرا محبوب بھی ہے محبوبہ نال معاملے وکھرے ہوں دے باقی تمام کائنات نال معاملہ وکھرا ہوتا ہے اللہ فرماتا ہے میرا پیغمبر ہون تسلی رکھ اللہ دے پاک پیغمبر ام ہانی دے گھر تشریف فرمائیں کتھے ام ہانی دے گھر ستے پین آرام کر رہے ہیں تا جو اللہ پاک نے فرمایا آ جبرائیل جی رب جلیل اللہ فرماتا ہے میرا محمد بڑا دکھیارا ہو گیا بڑے دکھ سہے کے آئی طائف جو پتھر کھا کے آئی زخمہ نال چور ہو کے آئی
سرداراں بھی دکھ پہنچائن، عوام نے بھی دکھ پہنچائن، خواص نے بھی صدمے دیتے، متا میرے محمد دا دل دکھا ونی، متا میرے محمد دے دل وچ صدمے دے دریا چل ونی، متا میرے محمد رسول اللہ نو پریشانی زیادہ لائق تھی ونی۔ اس وقت میرا محمد پاک دنیا تے دکھ اٹھا کے اپنے گھر میں جا کے آرام پیا کریں دئی، اور بڑیاں پریشانیاں تو بعد تھوڑی دیر آرام دا موقع ملے ون اس حال دے اندر میرے محمد نو میرے کول لے آ، نال میکائیل فرشتہ بھی آیا ہے، جبرائیل امین بھی آئے نے، اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو انہوں نے آ کے اٹھایا ہے۔ اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک دے طرف بلاوا آ گیا ہے، اللہ پاک نال تواڈی براہ راست ملاقات ہونی ہے، تواڈی تسلی واسطے اللہ نے انتظام کیتا ہے۔ اس وقت ایسا خادم آ گیا، نوری خادم انت بشر سردار ہے، نوری صرف نوری نہیں، سید الملائکہ نوریاں دا بھی سردار، مگر محمد دا غلام ہے۔ میکائیل بڑا درجہ رکھدا ہے فرشتیاں چ، مگر محمد دا غلام ہے۔ آکھو بشر دا شان بولو، ساری کائنات دے نور کٹھے ہو جاویں محمد حضور نو کون ملے؟ ساری کائنات دے حضور کٹھے ہو ونجن محمد دل دے سرور نو کون پہنچ سکتا ہے؟ محمد ہے بندہ ہے بشر، مگر ایسا بشر تے بندہ جے دے نال دا کائنات اللہ بنایا ہی نہیں۔ کیا خیال ہے بھائی؟ اٹ ایک بٹھے وچ بنی ہے، ایک بٹھے وچ بنی ہے، اٹاں ساریاں مٹی نال بنیاں، انسان بھی سارے مٹی نال بنے۔ ایک اٹ جیڑی تیرے مکان تے لگی ہے، اسے بٹھے دی ایک اٹ بیت اللہ وچ لگی ہے، بیت اللہ دی دیوار نال لگی ہے۔ ہن تو آکھ سکدا ہے دوویں اٹاں برابر ہیں؟ بشر تے سارے مٹی وچوں پیدا ہوئے، بشر سارے آدم دی اولاد ہیں، تیرا باپ بھی آدم، میرا باپ بھی آدم، تو بھی مٹی تو بڑے ہیں، میں بھی مٹی تو بڑھیا، نبی بھی مٹی تو بڑھیا، ولی بھی مٹی تو بڑھیا، مگر اس مٹی دا کیا کہنا جیڑا مٹی دا حصہ محمد دے وجود دا حصہ بن گیا، اس مٹی دا کیا کہنا کہ نور او دے پیچھے پہ چل دیں تے حضور اگے پہ چل دیں۔ کیا خیال ہے بھائی؟ تو بھی بور کردہ ہے، اس چو پانی نکلدہ ہے، اس چو پانی نکلدہ ہے، وہ بھی پانی ہے، کھو کھٹدہ ہے، وہ بھی پانی ہے، دریا چلدہ ہے، اس سے چی پانی ہے، سمندر چلدہ ہے، اس سے چی پانی ہے، مگر جتھے اسماعیل دیا کھریاں لگن تے وچوں نکلے پانی، او بھی پانی ہے، مگر سارے جہان دے پانی قربان کر دے وہ آب زمزم تو۔ پانی ضرور ہے، او بھی پانی ہے، او دا نا ہی پانی ہے۔ بشر نا ضرور ہے محمد دا، عبد نا ضرور ہے محمد دا، بندہ نا ضرور ہے محمد دا، مگر محمد بشر لا کل بشر بل هو کل یاقوت فی الحجر۔ اللہ نے جی میں پتھراں وچوں آلہ پتھر پیدا کیتے، ایویں بشراں وچوں بھی اللہ نے آلہ بشر پیدا کیتے، انہاں تمام بشراں وچوں انساناں وچوں تے بندیاں وچوں محمد اول نمبر دا بندہ، احسن نمبر دا بندہ، اکمل بندہ، اجمل بندہ، افضل بندہ، اولا بندہ، اعلی بندہ، عرفہ بندہ، کامل بندہ، مکمل بندہ، مزمل بندہ، مدثر بندہ، نذیر بندہ، بشیر بندہ، سراج منیر بندہ، امین بندہ، حسین بندہ، جمیل بندہ، عظیم بندہ، کریم بندہ، در یتیم بندہ۔ او دے نال دا بندہ ہی کوئی نہیں، او دے نال دا بشر ہی کوئی نہیں۔ آدم دی ساری اولاد کٹھی ہو جاوے، محمد دی میم نال مقابلہ نہیں۔
مسئلہ سمجھ آئے؟ توجہ ہے؟ شان ودھاون واسطے بندے دی جنس دا انکار نہ کرو، بندے دی جنس دا انکار نہ کرو۔ ہن ایک بندہ غریب ہے تواڈے وچوں، ایک بندہ چودھری بن گیا ہے، او دے کول پیسہ آ گیا، ہن تساں کہ آکھو اے بندے دا پتر ہی نہیں، اے کسے اور نسل چ ہو گیا۔ بھاویں پیسہ آ جاوے، بھاویں عزت مل جاوے، بھاویں کرسی مل جاوے، بندہ چوکیدار ہاں وزیر اعظم بن گیا، ہن کہ آکھو یہ آدم دا پتر نہیں کسے اور دا پتر ہو گیا، پتر تا آدم دا ہے۔ شان وداون واسطے، اچھی شان منن واسطے جنس تبدیل، توجہ ہے؟ بندہ جیڑا ہی اچا ہو ونجے ہے تا اپنے پیو دا پتر نہ، پیو غریب ہوئے پتر امیر ہو ونجے تے بندہ آکھے نہیں اے دا پتر نہیں فلانے دا پتر ہے، کہ آکسو ہی جنس تبدیل ہو سکتی ہے؟ عزت ود ونجے پیو بدل سکتا ہے؟ نہیں بدل سکتا۔ جی میں عزت ودھن نال پیو نہیں بدلا سکتا، ایویں عزت تے شان دے مقام تے پہنچن واسطے بندہ نسل تے جنس بھی تبدیل نہیں کر سکتا، جنس اوہی راسی۔ توجہ ہے؟ جنس مٹی راسی، جیڑی اٹ بٹھے وچ بنی ہے اس نو آکساں اے مٹی دی بنی ہے، بھاویں بیت اللہ وچ لگے، بھاویں تیری لیٹرین وچ لگے، بھاویں تیرے گھر وچ لگے، بھاویں تیری کوٹھی تے لگے، بھاویں روڈ تے لگے، بھاویں دیوار تے لگے، ہے اٹ، ہے اٹ، مگر او دی عزت اس دن ودسی جس دن او اعلیٰ مقام تے پہنچی، او دی جگہ بدل گئی ہے، جنس نہیں بدلی، جنس اپنی جگہ تے قائم ہے۔ تا اللہ کریم فرماندا ہے میرے پاک پیغمبر محمد کریم نو لے آؤ، میرے محمد پاک نو لے آؤ، اللہ اکبر، جڑے لینے آندے پین او نور دے بڑے ہوئے تے جنوں لین واسطے آ رہے او آمنہ دا لالے، عبداللہ دا لخت جگارے، عبداللہ وی بندہ او دی ماں آمنہ وی اللہ دی بندی، او وی بشر تے او وی بشرے تے بشران دے پتر، بشران دے پتر بندیاں دے پتر بندے ہی ہوندے۔ اس وقت تھوڑی جی تبدیلی کرسو تے بہت سارا معاملہ بدل ویسی، والماں دا بھی انکار کرنا پوسی، والباپ دا بھی انکار ہو سی، خاندان دا بھی انکار ہونا ہے، کمبے قبیلے دا بھی انکار ہونا ہے، نانکے دادکے خاندان دا بھی انکار ہونا ہے۔ اتنی چیزاں دے انکار کو لو بہترے کہ محمد نو بندہ منو مگر افضل بندہ، بشر منو مگر افضل بشر منو، ساری کائنات نالو آلہ منو، اولا منو، نوریاں تو بھی اچا، ناریاں تو بھی اچا، خاکیاں تو بھی اچا، فرشتیاں تو بھی اچا، جنہ تو بھی اچا، انسانہ تو بھی اچا، نبیاں تو بھی اچا، ولیاں تو بھی اچا، پیرہ فقیرہ غوثہ کتب عبداللہ تو بھی اچا۔ محمد ہے بندہ مگر سارے نالو اچا بندہ تے آلہ بندہ، جنوں فرشتے نوری لین واسطے آئے نے، اللہ دے پاک رسول واسطے سواری بھی لے کے آئے نے، سواری بھی لے کے آئے نے، اللہ دے پاک پیغمبر نو جڑے بھی لین واسطے آئے نے، کتھوں لے کے چل دے پین؟ اللہ فرماتا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اللہ دے پاک پیغمبر نو مسجد حرام تو یعنی بیت اللہ کو ابتدا ہوندی پئی محمد پاک دے سفر دی، جڑے ویلے بیت اللہ تو اگاں ٹرن لگے نے اس ویلے سواری پیش کیتی جبرائیل نے، جنت والی سواری، آنکھن لگن جناب سواریے، گھوڑے تو چھوٹیے، گدھے تو وڈیے، خچر دے برابر ہے، اے دے برابر ایک سواریے، او دے اتے اللہ دے پاک پیغمبر نو سوار کرنے نے، سواری دی جنس تا اوہی ہے،
جنس تا اوے مگر اے سواری اچھی کیوں ہوئی ہے؟ اے دی نسبت اچیاں نال ہو گئی ہے، اے دی نسبت اچیاں نال ہو گئی ہے، اے سواری دی نسبت ہو گئی ہے کہ اے دے اتے پلا کی مار کے، اے دے اتے لت تے ٹنگ پھیلا کے، اے دے اتے بیٹھے آمنہ دا لال، اے دے اتے سید الانبیاء بیٹھے نے، امام الانبیاء بیٹھے نے۔ اس سواری دی شان اچھی ہو گئی ہے، اس تو اچھی نہیں ہوئی کہ او دی جنس بدل گئی ہے، او دی نسل بدل گئی ہے، او دی شکل بدل گئی ہے، شکل بھی ہوا، جنس بھی ہوا، نسل بھی ہوا، مگر نسبت او دی اچھی ہو گئی جو دے تے قدم لگے محمد پاک دے، قدم لگے۔ اے مکہ محمد پاک تو پہلے بھی مکہ ہا، مدینہ محمد تو پہلے بھی، بولو اے شہر ہا کہ کوئی نہ؟ مدینے دی بستی پہلے موجود ہے، مکے دی بستی پہلے موجود ہے، لیکن اے دی تورات وچ، انجیل وچ، زبور وچ اللہ نے قسمہ کوئی نہیں چاہیے۔ جیڑے ویلے مکے دی گلی وچ آمنہ دے لال دے قدم لگے، نبی پاک آ کے چلن نا، اتو اللہ پتہ کیا ہے لا اقسم بہذا البلد، میرا پیغمبر مینوں اس شہر دی قسم جتھے تیریاں تلیاں لگیاں، مینوں اس گلی دی قسم جتھے تیری تلی لگی، مینوں اس شہر دی قسم جتھے تیرے قدم لگے نے، قدم محمد دے لگن تے بستی اچھی ہو گئی ہے تا وہ مکہ، مگر ہن او مکے دا شان ودھیا محمد آمن نال۔ سواری براق پہلے بھی سواری ہے، لیکن ہن او سواری دا شان ودھیا کہ محمد پاک اتے آ کے بیٹھ ہن سواری دی نسبت محمد نال ہو گئی ہے، ہن براق جڑی سواری ہے وہ منسوب ہو گئی ہے محمد کریم نال۔ ہن جویں محمد آپ آلہ جڑی شے نال دی نسبت ہو ونجے او بھی آلہ، نسبت محمد دی مکے نال ہوئے تے مکہ آلہ، مدینے نال ہوئے تے مدینہ آلہ، سواری نال ہوئے تے سواری آلہ، جے آسمان نال ہوئے تے آسمان آلہ، جہان نال ہوئے تے جہان آلہ، انسان نال ہوئے تے انسان آلہ، حیوان نال ہوئے تے حیوان آلہ۔ جے کسے عورت نال نکاح کیتا ہے محمد پاک نے، او دی نسبت محمد کریم نال ہوگی، او عورتاں وچوں عورت آلہ۔ کیا خیال ہے تا عائشہ بھی عورت، عائشہ بھی عورت ہے، کسے باپ دی بیٹی ہے، کسے ماں دی بیٹی ہے، مگر حرم محمد دا بن گئی ہے، بستر محمد دا بن گئی ہے، عصمت محمد دی بن گئی ہے، عفت محمد دی بن گئی ہے، حرمت محمد دی بن گئی ہے، شرم محمد دا بن گیا ہے، حرم محمد دا بن گیا ہے، بھرم محمد دا بن گیا ہے۔ ہن او دے نال دی کائنات وچ عورت ہی کوئی نہیں۔ یا نساء النبی لستن کا احد من النساء، اللہ فرماتا ہے سارے جہان دی عورتاں کٹھیاں ہو جاویں مگر میرے محمد تے بستر بچھاون والی کسے عورت دی شان دا مقابلہ نہیں ہو سکتا۔ اللہ دے پاک پیغمبر نو جبریل امین سوار کر کے چل پین، رستے دے اندر چل دیاں اچانک ایسا علاقہ آیا جتھے سبزیں سبزیں، جتھے باغ و بہار بڑے پین اور بڑی دل نشین جگہ بنی ہوئی ہے، بہترین جگہ بنی ہوئی ہے۔ اللہ دے پاک بات بندے محمد کریم سواری تے موجود ہیں، جبریل امین سواری نو روک دیندا ہے، روک کے ہاتھ جوڑ کے آدھا ہے سونیا دا سردارا تھوڑی دیر اتریا، اتھا قدم رکھیا، اتھا قدم چا رکھیا۔ اللہ دے پاک نبی سواری تو اتر دینے، قدم رکھ دینے، جبریل امین آدھا جناب اتھے 2 رکعت نماز نفلی پڑھو۔
دو رکعت نماز نفل اللہ دے رسول نے پڑھیے پڑھن تو بعد تعجب دے نال سارے علاقے نو دیکھے ہیں بڑا دل خوش ہویا ہے بڑا حسین نظارہ محمد پاک نے کیتا ہے تھوڑی دیر تو بعد پوچھدن جبریل کیڑا مقام ہے کیڑی جگہ جتھے میں اتر کے نفل پڑھے نے جتھے میرے زمین تے قدم لگے نے جبریل امین آدھا جناب تو پتہ کوئی نہیں نبی کریم فرما دیں مینو پتہ بولو مینو پتہ کوئی نہیں مینو علم کوئی نہیں میں کیڑی دھرتی تے قدم رکھیا کیڑی زمین تے قدم رکھ کے میں سجدے کیتے میں رکوع کیتے مگر میرے علم وچ کوئی نہیں جو کیڑی بستی ہے اگے جبریل امین آدھا جناب دا نام ہے طیبہ ادا نام کیا ہے ادا نام طیبہ اے او بستی ہے جتھے تسا آ کے بسیرا کرنا ہے مکہ چھوڑ کے ہجرت کر کے جتھا آونا ہے اے دا نام ہے مدینہ طیبہ اے دا نام کیا ہے اس بستی دا نام ہے مدینہ طیبہ جیڑی توانو بہترین لگی نازنین لگی دل نشین لگی جیڑی بستی توانو بہترین تے حسین لگی ہے جیڑی بستی توڑے دل نو کھچ لیندی ہے اس بستی دا نام مدینہ طیبہ ہے تے ایک وقت آونا ہے کہ مکے والے لوگاں نے توانو زبردستی مکے وچوں کڈھ دینا ہے تو سا مجبور ہو کے علاقہ چھوڑ کے جڑی بستی دے اندر آ کے ڈیرا لاونا ہے اے او بستی ہے جتھے نفل کھلے پڑھ دے ہو اللہ دے پاک پیغمبر خوش ہو گئے ول سواری تے سوار ہو گئے سواری اگا ٹوریے تھوڑا جیا سفر ہویا تے جبریل آدھا جناب تھوڑی دیر واسطے اترو اس زمین تے بھی قدم رکھو اللہ دے نبی اترے نے اس زمین تے قدم رکھے نے آکھے جناب 2 رکعت نماز نفل بھی ادا کر لو نفلی نماز پڑھ کے نبی کریم فارغ ہوئے تے آکھن لگے نو جبرائیل اے بستی بھی میں نہیں جاندا جو کیڑی بستی ہے جڑی بستی تے میں قدم رکھے جتھے آ کے میں 2 رکعت نماز پڑھیے او مینوں دسو کیڑی بستی ہے اس بستی دا نام کیا ہے اگے جبریل آدن جناب اس بستی دا نام مدین ہے اس بستی دا نام مدین ہے تے مدین ابراہیم علیہ السلام دے بیٹے دا نام ابراہیم علیہ السلام دے بیٹے نے اتھے وقت گزاریا اتھے آباد ہوئے او دی وجہ دے نال اس بستی دا ناوی مدین ہو گیا تے اس علاقے واسطے اللہ جڑا نبی بھیجا ہاں او دا نام شعیب علیہ السلام او دا نام کیڑا ہوئے شعیب علیہ السلام او دا نام جڑا مدین دی بستی دی طرف آیا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ پھر سواری تے سوار ہو گئے وال تھوڑی دیر اگا چلے نے و جبریل سواری نو روک دے سبحان اللہ فرشتہ نوری لگاماں پکڑی ہوئی ہیں رسیاں پکڑی ہوئی ہیں تے محمد شاہ سوار بڑے ہوئے محمد اور اجے جڑا بندہ محمد نو بشر نہ مننے تے آکھے نور ہے نور ہون لگاما تے رسیاں پکڑی ودہ ہے تے بشر سرداری دے مقام تے بیٹھا ہے ہون سمجھنا چاہیے کہ شان کس دا زیادہ ہے بولو آکھو بندے دا شان زیادہ ہے 18,000 کم و بیش مخلوق اللہ پیدا کی تھی 18,000 مخلوق چو سب تو پہلا نمبر بندے تے بشر دا ہے اور تمام بشر تے بندے کٹھے ہو ونجن انہیں چو نمبر محمد کریم دا پہلا ہے ایک کوئی نہ جیڑا نبی پاک دی شان چ 1 انچ دے برابر کمی کرے او دے نال دا گستاخ تے کافر جہان چ کوئی مگر شان مننے اوہا جڑی قرآن بیان کی
اپنے طرفوں کوئی اضافہ ہی نہ کرے، اپنے طرفوں کوئی کمی نہ کرے، جتنی ہے اللہ دے پاک رسول نے فرمایا لا ترفعونی فوق قدری، اللہ جیڑا میرا قدر تے شان بنایا ہے اس شان تو ایک انچ بھی مینوں نہیں ودھاونا، اضافہ نہیں کرنا، اس وچ کمی بھی نہیں کرنی۔ ہاں ہاں ان اللہ جعلنی عبدا قبل ان یجعلنی نبیا، اللہ نے میرا شان اے بنایا ہے کہ سب تو پہلے اللہ نے مینوں اپنا محبوب بندہ بنایا اور دوے نمبر تے اللہ نے میں محمد نو اپنا نبی تے رسول بنایا۔ اتحیات جدو بیٹھے ہوندے ہو کہ پڑھ دے ہو وہ سارے دسو، اتحیات تا پڑھ کے بعد مسیح تو باہر دو اے بریلوی ہے تے اے دیوبندی ہے تے اے وہابی ہے اے سنی ہے تے فلانا ہے، تسا جیڑے ہی ہو اتحیات تا سارے پڑھ دے ہو، اس سے جڑے ویلے تشہد وچ بیٹھ دے ہو کیا دے ہو؟ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن ورسولن، کہ پڑھ دے ہو؟ وہ زور نال پڑھو، محمدن عبدہ ورسولہ، عبد پہلے محمد نو بندہ تے بشر منے آئی وط رسول منے آئی، ہون باہر نکل کے تیری مرضی انکار پیا کر، آگ فلانا اے وے تے فلانا اے وے، مگر نماز تا اقرار اللہ دے سامنے تا کر بیٹھا ہے نا، اقرار تا او ہے جڑا بندہ کس دے سامنے کرے؟ اللہ دے سامنے کرے۔ اللہ دے پاک باز بندے محمد کریم سواری تے سوار ہوئے نے وقت رک گئی ہے، جبریل آدھا جناب تھوڑی دیر اتھے بھی اتر جاؤ، اتھے بھی قدم رکھنا ہے تے نال 2 رکعت نماز بھی پڑھنی ہے۔ اللہ دے پاک رسول اتر گئے، نماز بھی پڑھی نے، ول پوچھ دن جبریل اے بابا ستا پی نال اللہ، ہاں آج پہچان لیا تو سب بندے لو، بابا جی ستے پہ ہو؟ ہاں وضو بڑھاون تا انشاءاللہ ساری زندگی کوئی نہ سہن ہے، ساری مسجد دا پانی بھی مشہور ہے نا، اسے واسطے مسئلہ ہے کہ جڑا بندہ آسرا لے کے ٹیک لے کے دیوار دی ٹیک گوڈیاں دی ٹیک ارکاں دی ٹیک سہ ونجے تے انہوں پتہ ہی نہ ہوئے کہ پہ ہوندہ ہے ادھو تے دوبارہ وضو کرنا واجب ہے، اگر نہ کر سی تے نماز کوئی نہیں، گھنٹہ بیٹھن دا فائدہ کوئی نہ ہویا، نہ تقریر پلے پئی تے نہ نماز پلے پئی، پتہ نہیں آیا کس مقصد واسطے ہے، اتھے کوئی کترا لینے آیا ہے، جاگ دے پہ ہو کہ ستے پہ ہو؟ نہیں تساں ستے پہ ہو یار، مسئلہ بڑا قیمتی ہوندہ ہے، تساں سہ ویندے ہو، ول دل نہیں کردہ بیان کرنے تے، ڈنگرہ تے آٹا تا نہیں ویٹنا نا، کوئی گل بندیاں نو سمجھانی ہے، مسئلہ سمجھ آ رہے ہیں؟ آنکھوں اچھی کر کے سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر اترن، نماز پڑھن تو بعد پوچھتن جناب کیڑی بستی ہے جیڑی بستی تے میں قدم رکھے تے نماز پڑھے؟ جبریل امین دن اس بستی دا نام بیت اللہ میں، اس بستی دا نام جیڑی بیت المقدس تو پہلے وے، بیت المقدس تو پہلے وے، اس بستی دا نام بیت اللہ میں، اس بستی وچ حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام پیدا ہوئے، او دی ماں مریم گھر چھوڑ کے جڑے ویلے آئی اس جنگل دے اندر آ کے ڈیرا لایا، اس ویلے اللہ نے مریم نو ایک لال عطا کیتا جدا نام عیسیٰ بیٹا، عیسیٰ بیٹا، عیسیٰ بن مریم، عیسیٰ بن مریم، اللہ بار بار جو آدھا عیسیٰ بیٹا مریم، عیسیٰ بیٹا مریم، اللہ دسنا چاہتا ہے اے خدا نہیں اے بیٹا ہے، اے مشکل کشا نہیں،
اے کسے مائی دا جایا اے کسے ماں جایا پترے اے خدا کوئی نہیں مشکل کشا کوئی نہیں اللہ عیسائیاں نو آکھنا چاہندا ہے تساں تاں دیکھ لیو کہ خدا بھی ہے عیسیٰ بھی خدا وے اللہ بھی خدا وے مریم بھی خدا وے اللہ فرماتا انتہو ان الثلاثہ دو دو تے ترائے ترائے خدا نہ بڑھاؤ انما اللہ الہ واحد ایک کو خدا بنایا کرو جی میں بندہ دو پیو نہیں بنا سکتا مسئلہ اوکھا نہیں آ گیا جی میں بندہ دو پیو نہیں بنا سکتا جی میں بندہ دو خدا بھی نہیں بنا سکتا اللہ فرماندا ہے تینوں دو پیو بناون تے شرم آندی ہے جو لوگ اکثر حرام دا جمعہ ہوئے اے تا دنیا دا حرامی بندہ ہے اے تے دو دو پیو بنائی ودا ہے اللہ فرماندا ہے جے دو دوسرے پیو دا نام لوے تا شرم آندی ہے او بے شرم تے بے حیا وا تینو دعا خدا بناون تے شرم نہیں آئی تینو خیرت نہیں آئی اللہ فرماندا ہے جیڑی خیرت دی وجہ نال بھاویں تو حرامی بھی ہووے بھاویں ہووے بھی صحیح واتی آدھا میرا پیو فلانا ہے دوے پیو دا نام نہیں گھندا خیرت دی وجہ نال اللہ فرماندا ہے جیڑی خیرت دی وجہ نال تو اپنا دعا پیو ظاہر نہیں کردا او خیرت دا میں خالق ہاں او غیرت ونڈن والا میں ہاں غیرت نو بناون تے پیدا کرن والا میں ہاں اللہ فرماندا ہے جیڑی غیرت دا میں دریا تے سمندر پیدا کیتا ہے اس غیرت دے سمندر وچوں تینوں ایک قطرہ دتا ہے اس غیرت وچوں ایک قطرہ اللہ مخلوق وچ ونڈیا ہے باقی جویں سمندر ہے نا وہ سارا سمندر غیرت دا اللہ کول ہے خود اللہ فرماتا ہے ایک قطرہ تیرے وچ غیرت دا رکھے تے تو دوے پیو دا نا نہیں لیندا تے جیڑا اتنی غیرت دا خالق مالک ہے او خدا کیویں دعا مشکل کشا سن سکدا ہے او کیویں برداشت کر سکدا ہے اللہ فرماتا ہے اندعوا للرحمن ولدا جڑے ویلے بندہ زمین تے شرک کر دے میرا دعا مشکل کشا نال بنا کے جوڑ کے آندا ہے اللہ بھی مشکل کشا وے عزیر بھی مشکل کشا وے اللہ بھی مشکل کشا تے عیسیٰ بھی مشکل کشا اللہ بھی مشکل کشا تے مئی مریم بھی مشکل کشا اللہ بھی مشکل کشا تے علی بھی مشکل کشا نظر اللہ تے نیاز حسین اے فرانے دے نا دی یارویں پکا کے پہ دینا اے فلانے دے نا دے کنڈے پکا کے پہ دینا اللہ فرماندا ہے اندعوا للرحمن ولدا جڑے ویلے میرا شریک بنایا جاوے جڑے ویلے میرے نال دعا برابر ہمسر بنایا ونجے اس ویلے اللہ فرماندا ہے میرا آسمان بھی تھر تھر کمبن لگ ویندا ہے پہاڑ بھی کم دن زمین بھی کم دیے ہر چیز وچ لرزہ تاری ہوندا ہے جڑے ویلے بندہ معمولی جیاں شرک زمین دے کسے ٹکڑے تے حصے تے کردا ہے سارا نظام ہی میرا حل ویندا ہے مگر میں خیرت والا خدا بھی ہاں جتنی میں خیرت رکھدا اتنا میں حوصلہ بھی نال رکھدا ہوندا اللہ فرماندا ہے اے میرا حوصلہ ہے جو میں دوے خدا تہاڈی زبان تو سندا رہندا دوے مشکل کشاواں دیاں تعریفاں بھی سندا رہندا حضرت تویز لکھ کے دیتا ہے میں دھنی تے ون کے بدھا ہے لکھ لعنت بے غیرت شرم نہیں آئی حیا نہیں آئی حضرت تویز لکھے تے بدھا کتا ہے جی دھنی تے آکھے بدھا تے پتر جمعے ہے یہ تعریف کس دی کیتی ہے اللہ نال برابر دا شریک بنائی اللہ نال ساجی تے فریق بنائی اللہ دا میرا آسمان کب ویندا ہے میری زمین حل ویندی ہے مگر میری خیرت میرا حوصلہ ہیو جی آندا ہے میں اپنے حوصلے دی وجہ دے نال اللہ فرماندا ہے میں زمین نو بھی اپنی مٹھی وچ قابو کر لیندا آسمان نو بھی تسلی دے کے آتا او آسمان جھلی جھلی اجے گرنا نہیں تے ڈھانا نہیں اجے میری مخلوق نو تباہ برباد نہیں کرنا کیوں جو میں اللہ جدا چپ کر کے ساندا کھلا
تے تو کیوں تاول پیا کر دے تو کیوں جلدی پیا کر دے اسمان ڈھہن لگ دے جڑے ویلے بندہ شر کرے اللہ ڈھاندے اسمان نو روک لیندے اللہ دے میرا حوصلہ ہے مگر میری غیرت اس چیز نو گوارا وہ ایک قطرے والا برداشت نہیں کردا تے جڑا غیرت دا خالق تے مالک ہوئے وہ دعا برداشت کر سکدا ہے وہ جاگ دے پے ہو کہ ستے پے ہو جبرائیل نے آکھیا کہ اتھے پیدا ہویا ہے تے جڑا پیدا ہوئے وہ مشکل کشا جڑا پیدا ہوئے وہ خدا نہیں توجہ ہے جڑا پیدا ہوئے وہ خدا نہیں لم یلد ولم یولد نماز نہیں پڑھ دے بندے سورت اخلاص نہیں پڑھ دے او سورت دے معنی نو نہیں سمجھا لم یلد ولم یولد نہ کسے نو جڑیا ہے نہ آپ جڑیا گیا ہے او نہ کوئی اس وچوں نہ کوئی اس وچوں اللہ اکبر عیسیٰ علیہ السلام پیدا ہوئے عیسیٰ بیٹا مریم دا مریم ماں بھی منے تے نال عیسیٰ نو مشکل کشاوی آنکھیں بے غیرتی دی انتہا ہو گئی ہے غیرت دا جنازہ نکل گیا ہے جدا عیسیٰ اپنی ماں دا پترے عیسیٰ ماں دی چھاتی نال لگ کے دودھ پیون والا ہے اپنی ماں دے پیٹ جران دا محتاج ہے پیدا ہون دا محتاج ہے باہر نکل کے غذا تے دودھ پانی دا محتاج ہے ہوا غذا دا محتاج ہے او مشکل کشا نہیں ہوندا جبریل نے آکھیا جناب او بستی ہے جتھے جناب عیسیٰ علیہ السلام پیدا ہویا اللہ اکبر اگے تھوڑا جیاں نکلیں اجے بیت المقدس پہنچے کوئی نہیں اللہ پاک نے مثالی طور تے مثالی شکلاں کیڑیاں مثالی شکلاں احوال اللہ نے دکھا دیتن کہ تیری امت دے اندر جڑا بندہ اے گناہ کر سی او دی اے سزاؤں سی جڑا اے گناہ کر سی او دی اے سزاؤں سی اللہ نے یہ تصویریں دکھا دیتیاں یہ شکلاں دکھا دیتیاں او نظارے آونا شروع ہو گئے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ایک نظارہ کیتا توجہ ہے ایک نظارہ کی تاکہ دسترخوان لگا ہوئے ہیں کہ لگا ہوئے ہیں دسترخوان لگا ہوئے ہیں ایک پاسے آلہ قسم دا کھانا پکا ہوئے ہیں جدے وچوں جدے ڈھکن بھی باندن تے وچوں خوشبو پی آندی ہے بھینی بھینی خوشبو سونی سونی خوشبو کھانیاں وچوں آندی پئی ہے ایک کھانا دے نال پہ ہے جدے وچوں ترکیان اٹھ دی پئی ہے جدے وچوں بدبو دے ہلے پہ اٹھ دے نے جدے نال گزری بندہ نہیں سکدا کھاونا تا دور دی گل نک تے ہوا چڑھ ونجے تے الٹی آ ونجے بندہ نک تے منہ ولھیٹ کے اودے کولو گزردا ہے ایو جیاں ترکا ہویا کھانا بھی پیا ہے بدبودار گلیا تے سڑیا ہویا تے بالکل ترکیا ہویا کھانا او بھی سائیڈ تے پیا ہویا ہے تے اچھا تے بہترین کھانا بھی پیا ہویا ہے مگر کچھ مردن تے کچھ عورتاں نے جنہاں دیاں شکلاں نظر آندیاں پیاں نے او بدبودار کھانے نو بڑی خوشی نال رج رج کے کھاندے پین مگر سونا کھانا انہیں ڈھکے ہویا پہ ہوئے بہترین خوشبودار کھانا پہ ہوئے او دے نیڑے تویندہ کوئی نہیں مگر گندے کھانے نو لپ لپ بھر بھر کے کھاندے پائنے اللہ دے نبی نے فرمایا اے کون بد قسمت لوگن اے کون بد نصیب لوگن کون بدبخت لوگن جنہاں نو اللہ نے دے اللہ تے نفیس تے پاکیزہ کھانے بھی دیتے ہوئے تے وقت بھی گندے کھانے تا کھاندے پے ہوئے گندالے پاسے تا ونجن مگر صاف چیز یہ بھی بندے دی اپنی قسمت ہے گند نو پسند کرے تے صاف ستھری چیز نو او بولو تو صحیح اپنی زندگی تے فٹ کرو کہ ایسا کیڑے کیڑے گندہ وچ گند پایا ہویا ہے کس گندے چسا ہاتھ پایا ہویا ہے کیڑے کیڑے گندہ نال ساڑی گندی زندگی گندی ہو گئی ہے ساڑی فطرت ہی گندی ہو گئی ہے ساڑی عزت وچ گند پائے گیا ہے ساڑے معاملات وچ گند پائے گیا ہے ساڑے ہر گل وچ گندی گند نظر آندا پے او کیڑی گندی چیز ہے جڑی انسان نو ہر پاسوں گندا پی کر دی ہے
جبریل امین فرماندے جناب اے جڑے مردن تواڈی امت دے او فردن جنہاں نو اللہ نے نیک بیویاں دیونیاں انہاں دے نکاح بھی ہونے مگر انہاں دا بیوی والے پاسے گزارا نہیں چلدا اپنی بیویاں نو چھوڑ کے اپنی نکاح بدھیاں عورتاں رات انتظار پیاں کر دیاں تے جناب ہونا کدھا ودے ٹپ دین توجہ ہے جناب ہونا لوگاں دیاں دھیاں بہناں دیاں عزتاں تے ہاتھ ودے پیندے ہوندے انہاں عورتاں نال جا کے منہ کالا ودے کریندے ہوندے جا کے انہاں عورتاں نال بدکاری کریندے نے اے اوے بدکار تے بد کردار مرد جڑے حلال عورتاں نو چھوڑ کے حرام والے پاسے منہ مریندے کتھے منہ مریندے حرام والے پاسے منہ ودے مریندن اے انہاں دا انجام ہے کہ گند پہ کھاندے مگر صاف ستھری چیز نہیں کھاندے اے صاف ستھری چیز تے کھانا اے دی نکاح والی عورت تے گند اے دی بغیر نکاح والی یارانہ توجہ ہے آکے فیس بک تے ویکھیے پسند آ گئی ہے لاکھ لعنت تے پسند کیتی بیٹھے انہوں جدے نال نکاح ہی کوئی نہیں تے جڑی نکاح کیتی آکھے او تب بیڑا دیتی بیٹھی نیڑے ونجن تے دل ہی نہ کرے نہ حکا بیٹھی پیندی ہے توجہ ہے او دے تک کپڑے ہی کام دے کوئی نہیں کپڑے تو لے کے دینی کوئی میلے چ لگی ہوئی ہے سونے کپڑے اس نو چپوا 500 خرچہ اے دے تو تے کر حلال شے تے خرچہ نہیں کرنا حرام شے تے کرنا ہے حلال شاید خرچہ ہا جے بندے نو خواہش ہے تا نکاح چا کرے مگر نکاح لے پاسے نہ گھنو نکاح دا موت پائے ویندی ہے آدھا نکاح کرا تو گھر گھننا پوسی وقت دے واسطے نمک تے مرچاں تے گھی لینا پوسی او دے نال شادی کیتی تو انہوں خرچہ دینا پیسی او خرچے انہوں نظر آن دن تے جڑے حرام تے خرچ کردہ ہے او نظر جیڑا بندہ حرام تے خرچ کردہ ہے اس تو تھوڑے خرچے وچ حلال تے کم چل ویندے اس تو تھوڑے خرچے وچ حلال تے کم چل ویندے اللہ اکبر اور اللہ فرماندا ہے جیڑا بندہ تھوڑا جہا حلال کماوے نا تے او دے اتے توکل اللہ تے کرے چا کہ اللہ میرے کل ہے ہی حلال ہے ہی ہو کچھ اگے کوئی نہیں اللہ فرماندا ہے میں وچے وچے اپنے توکل کلال بندے دی جمع پونجی نو او دے خرچے واسطے پورا کر دینا میں انہوں اگے پیچھے ونجن ہی نہیں دینا کیوں وہ دی کانڈ لگ دی ہے نا وہ میرے تے توکل کرے تے تھوڑا جے حلال گھر گھن کے آوے تے وہ دی پوری نہ پوے تے اگے پیچھے دوڑے اللہ دے میں اگے پیچھے ویکھا نہیں دینا وہ دی تھوڑی جھئی مزدوری نو جڑی حلال دی وہ دے گھارے چ خرچہ پورا کر دیتا ہے بس کریے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے